پوری دنیا دی مسلمان عورتوں نو میرا پیغام ہے کہ وڈیاں وڈیاں چادراں سر تے کرو، سارا نظام بدل دیو۔ کوئی پوچھے کی ہویا، انہاں کہے جنہاں دی قیادت وچ میں جانا ہے جنت وچ، انہاں دا تے دوپٹہ جان تے سورج وی نہیں ویکھ سکدا۔ بدلو نظام، گھراں وچ وی مسلمان، وڈیاں وڈیاں چادراں، دکاندار پریشان ہو جان، ملانے دے آرڈر بن جان، کہندے کڑیاں وڈیاں وڈیاں چادراں مانگ رہی ہیں۔ یہ قیامت والے دن حضرت سیدہ طیبہ طاہرہ، حضرت فاطمہ زہرا دی قیادت وچ ساری ماما بہنا تے بیٹیاں نہیں جانا، تے جانا ہے نا کہ سیدہ نے مڑ کے ویکھیا، کڑیو میرا دامن تے جناب سورج تے چاند بھی نہ ویکھیا، تے تسی دوپٹہ بھی نہ کر سکیا سر۔ ایک گل میں گلا جڑی میں بڑا پریشان ہونا ہے، نا گلا تھانو پتہ نہیں کوئی سمجھ نہیں آتی ساری گل، یا ساری گل وچ کوئی اثر کوئی نہیں رہیا۔ او خدا دے بندے، اے کوئی ترقی نہیں، او اے کوئی ترقی نہ نہیں۔